وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله مولانا العظيم قال النبي صلى الله عليه وسلم أدبوا أولادكم على ثلاث خصال حب نبيكم وحب أهل بيته وعلمه القرآن صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين درود پاک بآواز بلند اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم. مل کے پڑھو اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم. پھر ایک باری پڑھو اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا مكين قلوب المؤمنين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين. واجب الاحترام قابل قدر بزرگوں اور واجب التعظیم بھائیوں پیارے عزیز بچوں، اج دی اے پاکیزہ محفل آپ حضرات نو علم ہے اے پاکیزہ محفل 7 خوش نصیب بچے جنہاں نے الحمد لے کے والناس تک قرآن پاک پڑھے ہے. قرآن دے نور نل انہاں بچیاں نے اپنے سینیاں نو روشن کیتا ہے. انہاں دی حوصلہ افزائی واسطے اور اس نعمت عظما دا اللہ دے حضور شکریہ ادا کرن واسطے اس پاکیزہ محفل دا اہتمام کیتا گیا. مبارکباد دے مستحق نے انہاں دے استاد جناب محترم میاں حسنین صاحب، پھر مبارکباد دے مستحق نے اے بچے اور انہاں دے والدین جنہاں دے بچیاں نے قرآن پاک پڑھن دی سعادت حاصل کی. میرے تو قبل خوبصورت انداز وچ بہت بڑے نقیب شہنشاہ نقابت آپ نے خوبصورت نقابت کی تھی. عزیز محترم زینت القرہ جناب قاری محمد سلیم قمر صاحب نے تلاوت کی تھی. عزیزم محمد عثمان صاحب نے آقا کریم علیہ السلام دی نعت پڑھی اور میرے بعد ساڑھے اس علاقے دے نام بر نعت خان بڑی سونی آواز بڑا سونا انداز جناب محمد اسد قادری صاحب نعت پیش کر سکتے. چونکہ میں جدوں وعدہ کیتا ادوں ہی عرض کیتا کہ میں ایک اور جگہ تے بھی حاضری دینی ہے، تو اس واسطے میں
پہلے تقریر شروع کر لئیے. اسد صاحب میرے بھائی ہیں, چھوٹے بھائی ہیں تے بڑے پیارے بھائی ہیں. تساں انہاں نوں بڑی محبت نال سننا ہے اور انشاءاللہ تانوں معزوز کر سکتا. تھوڑی جی کو گھٹاؤ تے دی آواز بتاؤ. بلا تمہید میں چند باتاں عرض کرنا چاہنا. ڈھیر بچے بیٹھے نے, جڑے بڑے بیٹھے ہو, نوجوان تسی بھی بڑی توجہ نال گل سننی تے بچے ہی ہیں. اللہ تبارک و تعالی نے ساڈے تے بڑیاں کرم نوازیاں فرمائیاں. او دیاں مہربانیاں, او دیاں کرم نوازیاں اسی گننا چاہیے تے گن نہیں سکتے. لیکن میرے بھائی حضرت مولانا قاری محمد سلیم رضا صاحب صاحب علم آدمی, مولانا عبد المجید صاحب بھی صاحب علم و فضل ہیں. 4 اللہ تعالیٰ دیاں نعمتاں اس امت تے بہت بڑیاں. کتنیاں؟ 4. ایک نعمت یہ ہوئے جڑی سارے لوگاں تے ہوئی, بڑی امتاں تے بھی ہوئی. 3 نعمتاں اس امت تے بہت بڑیاں. جے دے وچ پہلی نعمت اللہ تعالیٰ دی اے ہے کہ اللہ تعالیٰ سانو انسان بنایا. 18,000 قسم دی مخلوق ہے. اس 18,000 مخلوقات چوں اللہ نے توانو تے مینو چن کے انسان بنایا. او خالق ہے, مالک ہے, چاندہ تے کوئی اور مخلوق بھی بنا چھوڑا, لیکن اس نے انسان بنایا ہے. اے اس نے ساڈے نال محبت دا اظہار کیتا ہے. بن منگیاں او دے والو ساڈے نال محبت ہوئی ہے کہ اتنی مخلوق وچوں چن کے انسان بنایا. پھر او دا احسان اے ہے کہ اس رب کریم نے سانو مسلمان بنایا. ہوا سماکم المسلمین. پھر اس مالک نے ساڈے تے کرم کیتا ہے کہ سانو کتاب او عطا کیتی ہے جڑی ساری کتاباں دی سردار قرآن عطا فرمایا. او کتاب دیتی ہے کہ جے دی شان اے ہے کہ اللہ تعالیٰ نے قرآن پاک وچ خود اعلان کیتا ہے قُلْ لَئِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ. یہ 15ویں سپارے دی آیت ہے. پتر میرے پر دھیان کرو, بیٹا میرے پر توجہ رکھنی. اللہ فرماندا ہے میرے محبوب فرما دیو ان اجتمعت الانس والجن, ساری دنیا دے کافر جن تے کافر انسان کٹھے ہو جاؤ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ. یہ توانو قرآن دی عظمت شک ہے تے قرآن دے مثل لے آ کے بکھاؤ. دل لا لو أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ. قرآن دے مثل کوئی کتاب لے آؤ. تے پھر اگے ناڑی چیلنج کر دیتا, میں رب اعلان پیا کرنا لا یأتون بمثلہ. سارے کافر تے جن اکٹھے ہو کے کوشش کر لمن قرآن دے مثل کوئی کتاب لے آ, لا یأتون نہیں لے آ سکتا. خود چیلنج کیتا, یعنی او قرآن عطا کیتا کہ اے دے ورگی کتاب کوئی نہیں. پھر فرمایا قرآن دی ورگی کتاب تکی بعشر سور مثلی ہی,
اے دے ورگیاں دا صورتاں ہی لے آ کے دکھاؤ، دا صورتاں لے آ کے دکھاؤ۔ پھر ہور چیلنج کیتا، فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، قرآن ورگا قرآن نہیں لے آ سکتے تے دا صورتاں لے آؤ، دا صورتاں نہیں لے آ سکتے تے ایک صورت دے ورگی لے آؤ، ایک صورت بھی نہ لے آ سکے تے فرمایا فَأْتُوا بِحَدِيثٍ مِّثْلِهِ، اے دے ورگی ایک آیت ہی لے آ کے بھی کھاؤ چاہ، ایک آیت اے دے ورگی لے آ کے بھی کھاؤ چاہ۔ پر 1450 سال ہو گئے اس چیلنج نو آج تک کوئی قرآن دے مقابلے بچ اس دعوے دے اس چیلنج دے مقابلے بچ کوئی لے آ نہیں سکے۔ تو او قرآن اللہ نے سانو عطا کیتا ہے۔ بڑی توجہ نال اگلا جملہ سننا ہے، رب نے اے قرآن اس واسطے عطا کیتا ہے تاکہ میرا بندہ اے دے نال جڑے تے اے دے نال جڑن دی وجہ تو اے بھی اچھا ہے تے او بھی اچھا ہو جائے۔ حدیث پاک کی چاہندہ ہے میرے آقا دی کچہری لگی ہوئی ہے، صحابہ بیٹھے، میرے آقا فرمائے قرب قیامت فتنے آ جاسے، فتنیاں دا زمانہ آ جاسے۔ آج تواڈے سامنے حالات ہے، اے اسی کدی سوچیا ہی نہ کہ ہر ہاتھ وچ موبائل ہو سی، بے حیائی، فحاشی، عریانی، کتنے فتنے آ گئے۔ تو مولا علی کوڑ بیٹھے آن قربان جاواں، مولا علی تو صدقے جائیے۔ آپ نے عرض کیتی سونیاں فتنیاں دے وقت فتنیاں تو بچن دا کوئی طریقہ؟ فرمایا علی جیڑے لوگ قرآن نال جوڑ جسن گئے او فتنیاں تو بچ جسن گئے، جیڑے قرآن نال تعلق قائم کر لسن گئے قرآن انہاں نو گمراہ نہ ہومن دے سی، قرآن انہاں نو ظلمت و تاریکی وچ نہ جامن دے سی، قرآن انہاں دی حفاظت کر سی۔ تو آؤ قرآن پاک ساڑی ہدایت بستے آیا ہے، سانو گمراہیاں میں چکڑن بستے آیا ہے، سانو کامیابی نال ہم کنار کرن بستے آیا ہے، سانو عزت دین آیا ہے، سانو برکت دین آیا ہے، سانو شفا دین آیا ہے، سانو نور دیمن آیا ہے، سانو ہدایت دیمن آیا ہے، سانو رحمت دیمن آیا ہے۔ قرآن سانو جہنم تو بچا کے جنت تے راہ وچ پاون آیا ہے۔ یہی وجہ ہے ان جنہ بچیاں قرآن پڑھے ذرا توجہ نال شان سنو کہ قرآن پڑھن والے دی شان کی ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا من قرأ القرآن، جس نے قرآن پڑھیا، وعمل بما فیہ، اے دیتے عمل کیتا، البس والداہ تاجا، قیامت والے دن قرآن پڑھن والے دے ماں باپ دے سر تے تاج رکھیا جاسی، دوؤہو احسنو من دوء الشمس، یہ دی چمک سورج دی چمک رلو ود ہو سی۔ بھائیو قیامت دا دن ہونا ہے، سورج سوا نیزے تے ہونا ہے، زمین تانبے دی طرح گرم ہونی ہے، نفسی نفسی دا عالم ہونا ہے۔ قرآن آدھا ہے یوم لا ینفعو مال ولا بنون، نہ اس دن مال کم ہونا ہے نہ اس دن اولاد کم ہونا ہے۔ یوم یفر المرء من اخی، نہ بھائی کم ہونا ہے، وَأُمِّهِ وَأَبِي، نہ ماں تے نہ باپ کم ہونا ہے، وَصَاحِبَتِهِ وَأَخِي، نہ برادری نہ رشتہ دار نہ سنگیاں کم ہونا ہے۔ الْأَخِلَّاءُ يَوْمَئِذٍ بَعْضُهُمْ لِبَعْضٍ عَدُوٌّ، قیامت والے دن دوست دشمن بن جانے، لگ دے دشمن بن جانے۔ پر میرے آقا فرمایا جیدہ بچہ جیدی بچی قرآن پڑھے اسی، قیامت والے دن اس ماں نو بھی تاج دیتا جاسی، اس باپ نو بھی تاج دیتا جاسی۔ بھائیو اے ایم
یعنی ایم اے کرن تے ڈبل ایم اے کرن تے پی ایچ ڈی کرن تے انہاں ڈگریاں تے اے مقام نہیں، اے نہیں فرمایا کہ جس نے ایم ایس سی کر لئی، جس نے پی ایچ ڈی کر لئی، جیڑا ڈاکٹر بن گیا، جیڑا انجینئر بن گیا، جیڑا بہت بڑا دنیاوی تعلیم وچ مقام پا گیا، انہوں تاج ملسی نہیں۔ اے ڈگریاں عارضی، بندہ اس دنیا چو جاسی ڈگری ختم ہو جاسی، لیکن قرآن او عظیم کتاب ہے جیڑی قبر چ بھی کم ہوسی، جیڑی حشر چ بھی کم ہوسی۔ قرآن پڑھن والے دی ماں باپ تے سر تے تاج رکھیا جاسی، تے قرآن پڑھن والے نو حکم ہوسی قرآن پڑھتا جا، جنت دیاں پوڑیاں چڑھتا اے شان قرآن والیاں دی، قرآن نال جڑن والیاں دی۔ یہی وجہ ہے میرے تے تواڈے آقا اولاد کے دا صدقہ ملیے، آقو نبی پاک دا صدقہ۔ اولاد کے دا صدقہ ملی، سارے بولو اچھا تے اولاد دیتی کا ہے؟ اللہ دا نال وہ اولاد دین والا کون ہے؟ دھیاں دین والا، اتر دین والا، عزت دین والا، رزق دین والا، صحت دین والا، شفا دین والا، سب کچھ دین والا۔ اللہ دا نام لین لگا خبریں دے پڑے۔ پھر ایک باری کو عزت دین والا، ملک دین والا، اتر دین والا، دھیاں دین والا، رزق دین والا، صحت دین والا۔ تے جس اے چند ورگے پتر دتن او فرماندا ہے میرا بندہ دتا تے میں تینوں پتر میرے قرآن تے لانا۔ اپنے بیٹے نو پہلے میرا قرآن پڑھا، پھر اس تو بعد سکول بھی پڑھا، اعلیٰ تعلیم دے، وہ بھی ضروری ہے اعلیٰ تعلیم، پر باقی تعلیم بعد چھے قرآن پہلے۔ بولو قرآن پہلے ہے، پھر نبی پاک دا صدقہ ملے ہے۔ کہ نبی پاک فرمایا اپنی اولاداں نو 3 چیزاں سکھاؤ۔ کنیاں چیزاں؟ اے پتر تسا کنیاں چیزاں سکھنیاں؟ ایدلے بچے بھی بولو تسا پتر کتنیاں چیزاں سکھنیاں؟ اللہ تو انہوں خوش رکھے، انہاں بچیاں دی عمرہ میں اللہ برکت پاوے، اے پھل بیٹھن الحمدللہ۔ پتر اس گل نو اس حدیث نو یاد کرنا ہے، میرے آقا زہرہ دے بابا، حسنین دے نانا، آمینہ دے چن، دکھیاں دے سجن، لولاک دے والی فرمایا اپنی اولاداں نو 3 چیزاں سکھاؤ۔ آقا کیڑی کیڑی چیز؟ فرمایا حبّا نبیکم، اپنی اولاد نو پہلے اپنے نبی دی محبت سکھاؤ، اپنے نبی دا پیار، اپنے نبی دا عشق، اپنے نبی دی محبت سکھاؤ۔ میرے ول بیکھو او ماما تو بھی صدقے، اونا ماما دی عظمت تو قربان، اونا ماما دے مرتبے تو قربان۔ کیسیاں ماما ہان؟ سیدہ پاک زینب، حسین پاک دی پیاری بہن سیدہ پاک زینب کربلا وچ اپنے دوما پتران نو بلا کے توجہ 2 ہی پتران اپنے باغ وچ 2 ہی پھولان، زہرہ دی اس لاڈلی بیٹی دے چمن وچ 2 ہی پھولان، دوما نو بلایا، آن نو بھی بلایا، محمد نو بھی بلایا، تے بلا کے فرمایا آن جی آقا جی امی جی، محمد جی امی جی۔ فرمایا پتر تواڈے خون دی دین نو لوڑ پہ گئی گے، بیٹا آنو محمد جاؤ قرآن تو صدقے ہو جاؤ۔ اے ماما کنل دے اندر جڑیاں مامن بچیاں نو تیار کر کے گھل دیاں تے آدیاں پتر سکول جاندہ پہ ہیں، خیر نل جامے تے خیر نل آمے، کالج جاندہ پہ ہیں، خیر نل جامے تے خیر نل آمے، یونیورسٹی جاندہ پہ ہیں، خیر نل جامے تے خیر نل آمے۔ او جمانو ایک ماں کربلا وچ بیٹھی گے جیڑی اپنے پترانو تیار کر کے آدیے پترو خیر نل جاؤ تے قرآن تو قربان ہو کے آؤ۔ ہن مینوں ایمان نال دسو، میں تواڈے دلاں تے دستک مسجد نو ویکھ کے دل خوش ہویا، بڑی سونی مسجد بنائی نے، اللہ دا گھر سونا بنائی نے، جی میں حق کا اوویں بنایا ہی نے، قرآن بھی
بچے پڑھتے پہن 7 بچیاں قرآن بھی پڑھے ہے پر اے جملہ دل وچ بٹھاؤ جے اسی 24 گھنٹیاں وچ ادھا گھنٹہ قرآن نو نہ دیویے 24 گھنٹیاں وچ 20 منٹ قرآن نو نہ دیویے تے اس علی اکبر دے سامنے جوان کیڑے منہ نال جسو جس تسیاں رہ کے قرآن پڑھے ہے جس بھکھیاں رہ کے قرآن پڑھے ہے تڑپ جسو جس بھائی شوکت سینے وچ برچی جلی ہے تے قرآن پڑھے ہے جس نے اپنے جسم دیاں بوٹیاں کرائیاں تے قرآن پڑھے ہے جس نے میدان کربلا وچ اپنا تن من دھن قربان کیتا تے قرآن پڑھے ہے جدوں حسین دا بھتیجا قاسم شہید ہو کے گریا نا قاسم تے تقسیم ہو گیا تے میرا مولا حسین آیا تے عرض کی تھی مولا قاسم نو کتھو کی تو جاما میرا قاسم تے تقسیم ہو گیا ہے فرمایا حسین جتھو جتھو قرآن دی تلاوت دی آواز ہوندی پئی ہے اوتھو اوتھو قاسم نو چا قاسم دی بوٹی بوٹی قرآن بھی پڑھ دیئے میں تو انہوں دعوت فکر دے ساں کہ صرف بچے نہیں بڑے بھی قرآن نو ٹائم دیو 24 گھنٹے میں ادھا گھنٹہ 15 منٹ صبح قرآن نو دیو 15 منٹ شامی قرآن نو دیو تاکہ علی اکبر دا بابا بھی راضی ہوئے سیدہ زینب بھی راضی ہوئے حسین بھی راضی ہوئے مولا علی بھی راضی ہوئے میرے نبی دے پیارے غلام صدیق و فاروق تے عثمان بھی راضی ہوئے میرا نبی بھی راضی ہوئے توجہ میرے آقا نے فرمایا پہلے نمبر تے اپنی اولاد نو قرآن اپنی اولاد نو اپنے نبی دی محبت سکھاؤ پتر نو دسو پتر چودھری باد جائیں مدینے والے دا نوکر پہلے ہیں پتر ملک باد جائیں زہرہ دے بابے دا نوکر پہلے ہیں پتر تو زمیندار تو نمبردار تو تاجر تو دوے سارے رتبے بعد ہی چین حضور دا غلام پہنے ہیں اپنے بچے نو ایک گودی بھی سکھاؤ کہ تو نبی دا نوکر ہے تیری زندگی نبی واسطے ہے تیری بچپن نبی واسطے ہے تیری جوانی نبی واسطے ہے تیریاں راتاں نبی واسطے ہیں تیرے دن نبی واسطے ہیں تیرا جینا نبی واسطے ہے تیرا مرنا نبی واسطے ہے اپنی اولاد نو کی سکھاؤ اپنے نبی دی محبت بولو کی سکھاؤ پیار نہ بولو اپنے میں اگر مثالہ دے مانا کہ جنہ ماما نے اپنی اولادہ نو نبی دی محبت سکھائیے کہ وہ بڑیاں مثالہ پہلی بات کی اپنی اولاد نو اپنے نبی دی محبت سکھاؤ دوسرے نمبر تے وَحُبَّ أَهْلِ بَيْتِهِ اپنے نبی دی آل بیت دی محبت سکھاؤ پتر نو رسول اللہ دی آل بیت دی محبت سکھاؤ آل بیت دا پیار سکھاؤ پتر نو جھوڑی وچ بٹھا کے دسو بیٹا حسین دا سر لیزے تے چڑھ گیا پر قرآن نہ چھڑیا اولاد نو دسو بیٹا مولا علی جدوں گھوڑے تے چڑھ دیان ایک رکاب وچ قدم رکھ دیان دوسری رکاب وچ قدم بعد جاندا پتر قرآن پہلے مک جاندا پترا نو دسو بیٹا رسول خدا دی تھی سیدہ طیبہ طاہرہ عابدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ پتر رسول خدا دی بیٹی حسنین دی اماں چکی پیندی جاتے قرآن پڑھ دیا آٹا گندی جاتے قرآن پڑھ دیا روٹی پکاندی جاتے قرآن پڑھ دیا پتر نو دسو او پترا حسین دی بہن فاطمہ دی جائی 600 میل دا لمبا سفر قید ہو کے کیتا ہے پر قرآن نہیں چھڑیا تے ایڈا لمبا سفر کر کے جدوں زینب تے زین العابدین مدینے آئیں ذرا دل تے ہاتھ رکھ کے سنو جدوں دو میں پھپھی بدریہ مدینے آئیں پہلے گھر نہیں گئے قاری صاحب ہونے مدینے میں چند مہینے پہلے آئیں میں بھی اسے سال بھی گیا ہر سال اللہ کرم کرتا ہے میں وہ جگہ دیکھیے جتے سیدہ زینب دا گھر رہا میں وہ جگہ دیکھیے جتے امام زین العابدین دا گھر رہا پر اے سیدزادی تے سید پہلے گھر نہیں گئے پہلے نانے دے روزے تے گئن تے دو میں پھپھی بدریہ نانے دے روزے تے ہاتھ رکھ
لگ کے آکھیا نانا ہون تا خوش ہے نا ساڈا کچھ نہیں بچیا پر تیرا دین بچ گیا جتنے بیٹھے ہو ایک تڑپ لے کے پتر جانا ہے قرآن تو جدا نہیں رہنا جی میں روٹی کھاندی ہو نا ضروری ہے اس تو بغیر نہیں گزارا تو اڈا قرآن تو بغیر بھی نہ گزارا ہوئے جدو گھر وچ جمانو تسی قرآن پڑھ سو موبائل دے دھیان نہیں نہ ہر ویلے لگے رہو موبائل تا قبر چ نہیں نہ کم ہونا قبر تے قرآن کم ہونا ہے اے ٹی وی دی سکرین تا قبر چ نہیں کم ہونی قرآن کم ہونا ہے جڑے بیٹھے ہو پوچھ لو جڑے ساڈے فوت ہو گئے ایتھے جتنی اسی بیٹھے ہیں کسے دی اماں کوئی نہیں کسے دا ابا کوئی نہیں کسے دا بھرا کوئی نہیں کسے دا پتر کوئی نہیں آج انہاں بچھڑ جانے والے دی قبراں تے جا کے پوچھو قبر وچ کی کم آیا ہی نے کہ پکار کے اکسن کاشا کم نہیں آئی قبر وچ کم قرآن آیا یا نبیوں دا سلطان کم میرے آقا پر میں پہلے نمبر تے اپنی اولاد نو کی سکھاؤ اپنے نبی دی محبت بولو ذرا اپنے ماشاءاللہ پتر بولن بچہ پہلے نمبر تے کی سکھنا ہے جزاک اللہ دوسرے نمبر تے کی سکھنا ہے نبی پاک دی آل بیت دی محبت نبی پاک دی آل بیت دی محبت دوے نمبر تے سکھنی ہے تے تریے نمبر تے وَعَلِّمُهُ الْقُرْآنِ قرآن سکھنا بولو کی سکھنا ہے اچھی بولو کی سکھنا ہے قرآن سکھنا ہے کیونکہ قرآن پڑھن والے تھے میرا رب مہربان ہو جاندہ ہے قرآن پڑھن والے تھے میرا نبی مہربان ہوندہ ہے سنو قرآن پڑھن والے دی شان کی ہے آج میرے دوستو بڑے بڑے لوگ ہوندے انہاں دے استقبال واسطے بڑے اعلیٰ قسم دے قالین بھی چھائے جاندے نے انہاں واسطے پھول بھی چھائے جاندے نے بڑی کوئی ہستی آ جاوے کوئی بڑا پیر آ جاوے کوئی بہت بڑا وزیر آ جاوے او دے راہ وچ جدوں آندا ہے استقبال واسطے بڑے اعلیٰ قسم دے انتظام کیتے جاندے نے پر جڑا قرآن پڑھن والے واسطے انتظام ہوندا ہے ایک کسے واسطے بھی نہیں ہوندا جدوں تیرا تے میرا بچہ فجر ویلے اٹھ کے مسجد ول آندا ہے گھروں قرآن پڑھن واسطے آندا ہے تلاوت کرن واسطے آندا ہے اللہ فرماندا ہے اے میرے فرشتیوں اے میرے ملائکہ جی مولا فرمایا او بچہ گھر وچوں قرآن پڑھن جا رہی ہے جاؤ او دے پیراں تھلے اپنے پر بچھا چھٹ حدیث ہے میرے نبی دی بچہ قرآن پڑھن واسطے کھلوں نکل دے پیراں تھلے فرشتے پر بچھا دیندے نے بچہ مسجد چوندا ہے آ کے قرآن پڑھتا ہے ہن اس جملے نو بڑے دھیان نہ سننا ہے جدوں بچے صبح ویلے قرآن پڑھتے نے اللہ بستی والیاں نو ویدا ہے میں انہاں نو بڑا نوازیا ہے زمیناں بھی وسیع دتیاں نے عزتاں بھی دتیاں نے شہرتاں بھی دتیاں نے لیکن بستی والے میرا کھا کے میری فرما برداری نہیں کر رہے میری دتیوں یا عزتاں تو نجائز فائدہ اٹھا رہے میرے فرما بردار نہیں میرے یار دے فرما بردار نہیں جدوں مخلوق خدا اللہ دی نافرمانی کرتی ہے اللہ دے حکمانو توڑ دی ہے میرے بل ویکھو اللہ دا قہر و جلال جوش بھی چاہتا ہے اللہ فرشتیاں پتر سمجھ آگے سمجھ بھی تسی تو ماشاءاللہ اچھا سمجھ توجہ ہے میرے جدو بستی والے اللہ رسول دینا فرمانی کردن اللہ دا قہر و غضب جوش بھی چمدا ہے میرا کھا کے میری نا فرمانی میری زمین تے میری نا فرمانی میرے آسمان دے تھلے میری حکم عدولی رب دا قہر و غضب جوش بھی چمدا ہے گل دھیان نہ سننی ہے اللہ فرشتیاں نو فرماندا ہے اس بستی والیاں نو چاہ کے الٹا سٹ دیو میری نا فرمانی پہ کر دن جدوں او فرشتے آندن صبح دا ویلا ہوندا ہے صبح دی نماز دا وقت ہوندا ہے فرشتے زمین تے اوندے نے کیویں دے نے
نکے نکے بچے اکھاں ملدی ہوئے گھر وچوں اٹھے نے، ابو نے اٹھایا ہے، امی اٹھایا ہے، چلو پتر مسجد چلو جا کے قرآن پڑھو۔ او نکے نکے بچے اکھاں ملدی ہوئے مسجد دی اندر ہوندے نے، سردی ہے، ٹھنڈے وضو ٹھنڈے پانی نال وضو کر کے مسجد دی اندر بیٹھ جاندے نے۔ نکے نکے بچے کوئی پڑھدا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم، کوئی پڑھدا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، کوئی پڑھدا ہے یاسین، کوئی پڑھدا ہے یا ایھا المزمل، کوئی پڑھدا ہے تبارک الذی بیدہ الملک، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، کوئی پہلا سپارہ، کوئی دوجا سپارہ، کوئی تیجا سپارہ، اے پڑھدا پیا ہے، کوئی نماز یاد کردا پیا ہے، کوئی کلمے یاد کردا پیا ہے۔ فرشتے عرض کر دین مولا بستی والے گناہگار ہیں، تیرا قہر و غضب جوش ہے، پر بستی وچ نکے نکے بچے قرآن پہ پڑھتے نے، تیرا ذکر پہ کرتے نے۔ حدیث بھی چاہندہ ہے، میرے ول ویکھو حدیث بھی چاہندہ ہے، اللہ فرماندا ہے او فرشتیو واپس آ جاؤ، انہاں بچیاں دے قرآن پڑھن دی وجہ تو میں 40 سال تک اس بستی تو اپنا عذاب ہٹا لے۔ کتنے سال تک؟ کچھ پتہ لگا ساڑیاں بستیاں آباد ہیں تے آج صبح جڑے بچے قرآن پڑھ دن انہاں دی وجہ تو ساڑیاں بستیاں تے اگر رحمت ہو رہی ہے اس قرآن دی وجہ تو ہو رہی ہے، اس قرآن دی برکت دی وجہ تو ہو رہی ہے۔ اس واسطے ویرو اس قرآن نے سانو عذاب تو بچائے ہوئے ہے، اس قرآن نے سانو رب دے قہر و غضب تو بچائے ہوئے ہے، اس قرآن نے سانو رب دی ہر قسم دی آفات و بلیات تو بچایا ہوئے ہے۔ اسے واسطے عاشق آندہ ہے اے قرآن، اے قرآن نورانی شیشہ، اے قرآن نورانی شیشہ، تے رب دارا وکھا وے او جیڑا اس تے عمل کماوے او سدھا جنتی جاوے، جیڑا اس تے عمل کماوے او سدھا جنتی جاوے۔ میرے بل توجہ، گھروں ٹرے آئے بچہ تے پیران تھلے پرشتے ہیں کہ دے تھلے جڑا قرآن پڑھن واسطے، اچھا انہیں آ کے پڑھنا شروع کیتا ہے تے پوری بستی تو عذاب ٹل گیا۔ اگلا بچہ آ کے استاد دے سامنے باندھا ہے، استاد پڑھندا بیٹا جی پڑھو بسم اللہ الرحمن الرحیم، ایک باری تسی بھی پڑھو، پھر ایک باری پڑھو۔ اے بسم اللہ دے ہیں 19 حرف، کنے حرف؟ تے قرآن دا ایک حرف پڑھئے تے کتنیاں نیکیاں؟ ماشاءاللہ 10 نیکیاں، تے بسم اللہ پڑھیاں کتنیاں نیکیاں مل گئیں؟ 190 نیکیاں۔ بڑی پیاری گل کیتی ہے مفتی احمد یار خان نعیمی، وہ فرماندن 19 حرف ہیں بسم اللہ دے تے 5 نماز تے 19 تے 5 ریاضی تھوڑی بھی میرے طرح کمزوری ہے، 19 تے 5 26 تے رات اور دن دے گھنٹے کتنے؟ 24 گھنٹے رات دن دے۔ امام مفتی احمد یار خان نعیمی آدن جیڑا بندہ بسم اللہ الرحمن الرحیم دا ورد کرے تے 5 ٹائم نماز پڑھے او دے 24 گھنٹے عبادت گنے جا،
او دے 24 گھنٹے عبادت وچ گنے جاندے نے ہن استاد دے سامنے بچہ بیٹھا اس پڑھیا بسم اللہ الرحمن الرحیم اللہ فرماندا ہے فرشتیو اے جڑا بچہ بسم اللہ پہ پڑھدا ہے میں اینو بھی معاف کر چھڈیا اے دی ماں دے بھی گناہ معاف اے دے باپ دے بھی گناہ معاف اے دے استاد دے بھی گناہ معاف استاد دے ماں پیو دے بھی گناہ معاف ابے ہوری ذمہ داری وچ مصروف ہیں وائی وچ مصروف ہیں دھار کڑتے بدن مال کڑتے بدن یا ابے ہوری ستے پین بچے دی بسم اللہ پڑھن دی برکت نال باپ دے گناہ ماں دے گناہ اور استاد دے گناہ استاد دے ماں پیو دے گناہ ایمان نال دسو کتنی برکت کتنی رحمت ہے حضرات گرامی پر ایتھے ہی بس نہیں کئی بچے ایسے ہیں اللہ سب بچیاں دے والدین نو سلامت رکھے جے کسے دا خدا نہ خواستہ باپ فوت ہویا ہے تے ایدے بچہ پڑھتا ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ دا نبی حضرت عیسیٰ علیہ السلام آپ جاندے پہن ایک قبر تو گزرے تے کی بیکھیا قبر والے نو عذاب پہ ہوندہ ہے قبر والے نو عذاب پہ ہوندہ ہے نبی نے قبر دے وچ بیکھیا عذاب تھوڑا اگے گئے واپس آئے اسے قبر تے اللہ دی رحمت بھی ہوندی ہے انہیں گزرن تے عذاب انہیں واپس آئے تھا بولو اللہ دی او تے کال ملائی اتو آواز ہے جی میرے پیارے عیسیٰ نبی یا اللہ تیریاں تو ہی جانے اے قبر تو گزریاں تے پہلے عذاب ہون واپس آیاں تے تیری رحمت یا اللہ اس بندے کی نیکی کر لئیے فرمائے عیسیٰ نبی اے بچہ جڑا نا اے جڑا بندہ ہے انہوں عذاب اے دے گناہ ماں دی وجہ تو اندہ پہ ہے ساری زندگی اس میں انہوں یاد نہیں کیتا اس میں انہوں سجدہ نہیں کیتا اس نیکی نہیں کیتی پر اے جدوں مرن لگا اے دے گھر بچا بچی بچے دی امید اس اپنی بیوی نو آکھے ہے یہ خدا میرے مرن تو بعد میں انہوں پتر دے تے انہوں میرے پتر نو دین پڑھامی کی پڑھامی دین پڑھامی بچہ بعد اچ پیدا ہویا بڑا ہویا ہے چلن پھرن دے قابل ہویا ہے ماں نے پکڑے ہے استاد کو لے آئیے استاد نو آکے استاد جی میرے پتر نو دین پڑھاؤ استاد پڑھایا ہے بسم اللہ الرحمن الرحیم ایک باری تسی بھی پڑھ لو اے جڑی بسم اللہ اے پہلے بھی ہاں قرآن تا ساڑھے نبی تے آیا نا لیکن بسم اللہ قرآن پاک تے 19 سپارے وچ ہے نا سلیمان پیغمبر نے خط لکھیا تے او دیتے کیا انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اے پہلے نبیاں کل بھی بسم اللہ بلکہ بڑا ایک لطیف جملہ ہے فرعون جڑا نا فرعون اس بعد اتنا خدائی دا دعویٰ کر لیا نا خدائی دا دعویٰ کرن تو پہلے اس اپنے مکان تے لکھائے ہوا بسم اللہ الرحمن الرحیم فرعون اپنے مکان تے بنگلے تے لکھائے ہوا تے اللہ دے نبی جدو بد دعا کی تھی نا کہ یا اللہ اے ظالم ہر جگہ تے تیرے نبی موسیٰ نو ستائندہ ہے تے ہون پیادہ میں بڑا رب ہاں تے انہوں تباہ کر اللہ فرمائے موسیٰ نبی انہوں گھارچ کیویں ماراں بوے تے میرا نا لکھے ہوئے ہائے بوے تے میرا جتے اے لکھیں دی ہو نا چودھری ہاؤس ملک ہاؤس رانا ہاؤس گجر جیڑا بھی برادری اتھے پڑھے لکھایا کرو بسم اللہ الرحمن الرحیم گھر دے بوے تے اے لکھاؤ درود شریف لکھاؤ موڑ تھلے اپنا نام ہی رکھ لو نا لکھاون جھارج نہیں پر پہلے اتے بسم اللہ تھلے درود شریف اتنا تا عمل آج کرو چانا صبح پرسوں ہفتے وچ جدوں آسانی نال ایک پھٹی بنواؤ جڑی اپنے مکان تے لاؤ اونج بھی تے شہر وچ جڑے بورڈ گورنمنٹ دا نہیں پہ لیندے انہاں دی دکاناں سیل تے گورنمنٹ بی بی صاحبات بھی ڈردے بندے لبیندے پہ بھانے میں جو کہ انہاں 4-5 دکاناں سیل کیتیاں ہن اکثر لگ گئے نو بورڈ تے
او دے تو ڈردیاں تے لویندے پین ذرا میری آکھن تے برکت واسطے بھی لوا لو بسم اللہ لکھاؤ درود شریف لکھاؤ او ہوسی کی جدو تسی گھر وڑ سو بسم اللہ بھی پڑھ سو درود شریف بھی پڑھ سو گھروں نکل سو تے بسم اللہ پڑھ سو درود شریف پڑھ سو گھر وچ برکت اچھا فرعون نے اپنے محل اودوں خدائی دعویٰ نہ کیتا تے لکھوایا ہویا ایو وجہ ہے کہ او کتے غرق ہویا دریا او کتے غرق ہویا دریا نیل اچ غرق ہویا یعنی فرعون ورگے نو بسم اللہ گھر بچ بچائی رکھے ہے اچھا جڑی میں گل پہ کرتا ہوں او اللہ تعالیٰ نے فرمایا اے عیسیٰ اے بندہ گناہگارا بچہ اے دا بڑا ہویا ہے او مدرس سے گیا ہے انہیں استاد دے سامنے پڑھے ہے بسم اللہ الرحمن الرحیم آج میں تو بسم اللہ ہی پڑھائی رکھے ایک باری مورچہ پڑھو اس بچے نے مدرس سے بچ بے کے اے پڑھے آئے ان میرے بل بیکھنا اللہ فرمایا اے عیسیٰ نبی باپ گناہگار ہے گناہ ماں دی وجہ تو انہوں سزا پی ہوندی ہے پر او دا پتر مینوں رحمان بھی پیا آدھا ہے مینوں رحیم بھی پیا آدھا ہے میں ان او دی گناہگاری بل بیکھاں یا اپنے نام بل بیکھاں اچھا اگلا جملہ ایک بہت بڑے بزرگ ہوئے انہاں دا نام ہے امام شافعی کی نام ہے چار مجتہدون بڑی توجہ نال گل سنی چار مجتہدون انہاں وچ ایک مجتہد دا نام ہے امام شافعی انہاں دے زمانے چ نا بھائی جی ایک بندے نو اللہ تعالیٰ دی دتی وہ بڑا خوش ہویا آدھا یا اللہ تو ہمیں نو بیٹی دیتی ہے میں تیری عزت دی قسم میں اپنی بیٹی دے داج وچ 2 جہاں دی دولت دے اپنی بیٹی دے داج وچ کی دے سا ہن بندہ غریب ایڈا کھاندا پیندا تا ہاں نا غریب بندہ جو بچی بڑی ہوئی نا تے پریشان ہوندا گیا کہ اس لئے تے میں جذبے وچ آکھ بیٹھا ہوں کہ 2 جہان دی دولت دے سا میں تے غریب ہاں ماڑا بندہ میں کیویں 2 جہاں دی دولت دے سکنا اللہ دے ولی امام شافعی نو جا کے پوچھدا مسئلہ حضور آئے میں گل کیتیا ہن میں کی کراں میں تے دھی نو 2 جہاں دی دولت نہیں دے سکدا آپ فرمایا اپنی بیٹی نو قرآن تا پڑھا سکنا ہائے اپنی دھی نو کی کر قرآن پڑھا تے جدوں تیری بچی قرآن پڑھ جاوے تے بڑی ہوئے شادی کرن لگے تو انج کرنا ہے جتے ہور داج دے نہیں بسترے منجیاں پیٹیاں ہور جو کچھ دے میں او دیمی پر نال ایک قرآن بھی لے کے رکھ چھڑی بیٹی دے داج وچ قرآن رکھی تے انج سمجھ کہ میں 2 جہاں دی دولت اپنی دھی نو دے چھڑی قرآن 2 جہاں دی قرآن 2 جہاں دی دولت ہی رہے جے دی دھی پتر اے قرآن پڑھ گیا او انج سمجھے کہ میرے پتر میری بیٹی نو 2 جہاں دی دولت نصیب ہو گئی فضائل قرآن تا اتنے ان کے زندگی مک سکتی ہے ختم نہیں ہو سکتے ایک جملہ اور سن لو ایک بزرگ ہوئے امام عاصم مدینے وچ رہندے تے قرآن بہوں پڑھ دی ایک راتی قرآن پڑھ دے ستے قرآن پڑھ دے ستے تے خواب وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت نصیب ہوئی حضور کرم فرمائے 2 جہاں دا والی آیا اسیمی چا عرض کریے آقا تواڈے غلاماں نے 7 بچیاں نے قرآن پڑھے ہے تے قرآن پڑھن والے تے تسی راضی ہوندے ہو تے اج اسیمی تواڈے کولوں انعام منگنا چاہنے ہیں آقا کملی دی چھاں کر دے کملی دی چھاں کر دے کملی دی چھاں کر دے کملی دی
سریلے نات خان بیٹھے نے اے بھی پڑھ سن تسی بھی پڑھو ہو سکتا ہے کرم ہو جاوے آقا کملی دی چاں کر دے کملی دی چاں کر دے آقا کملی دی چاں کر دے کملی دی چاں کر دے اوکا شیر کوئی نہیں میرا ساتھ دیو سارے آقا کملی دی چاں کر دے صدقہ زہرا دائی دیدار دی ہاں کر دے دیدار دی ہاں کر دے دیدار دی ہاں کر دے امام عاصم ستے نے خواب بچ کملی والا تشریف لے آیا ہے میرے آقا فرمایا عاصم ذرا میرے نیڑے ہو امام عاصم نیڑے ہوئے میرے آقا نے عاصم دا سار پکڑ کے او دا منہ چوم لے آئے عاصم دا منہ چومے آئے عاصم رومن لگ پے آقا تسی نبیاں دے نبی ہو شافی محشر ہو ساقی کوثر ہو کائنات دے صدر ہو چہرہ منور ہو ایڈیاں شانہ دے مالکوں کے اج میں نکے جے نوکر دا منہ پہ چم دیو سنو عاشقو میرے نبی فرمایا تیرا منہ رات دے قرآن پڑھ دے تے جیڑا منہ قرآن پڑھے ہو مصطفیٰ نو پیارا لگدا ہے جیڑا منہ قرآن پڑھے ہو نبی پاک نو پیارا لگدا اچھا یہ زبان دیتی کہیں یہ زبان اللہ دیتی ہے تو پھر اس زبان تے قرآن آنا چاہیے اکھاں اللہ دیتی ہیں پھر انہا اکھاں نال قرآن ویکھنا چاہیے کان اللہ دیتے ہیں پھر انہا کنہ نال قرآن سننا چاہیے ہاتھ اللہ دیتے ہیں پھر انہا ہتھاں تے قرآن نو لے آنا چاہیے سینہ اللہ دیتا ہے پھر اے سینہ قرآن دے نور نہ روشن ہونا چاہیے پیر اللہ دیتے ہیں پھر اے پیر قرآن واسطے ٹر کے جوڑے چاہیے میں چند فضا یعنی انج سمجھو بھائی پوری چنگیر پھلاں بھری جڑی ہے نا او دے وچ دو ترے پھول پیش کیتے وگرنہ قرآن دیاں شاناں تے فضیلتاں مک نہیں سکدیاں بس ہن جڑا تساں نال جملہ لے کے جانا ہے اے قرآن کس واسطے آیا ہے اے تسی سمجھدار بندے ہو مشینری لو نا دکان تو تے انہاں کو یار ان چلاون دا بھی ول سکھا موبائل ہی لے لو بھائی چلاون دا ول سکھا تے او ایک باری تو دسی تے موڑ نال ایک چھوٹا جا کتابچہ دیسی بھائی اے دے مطابق چلا بھائی میں ویلا نہیں بس ساری دیوار تے نہیں سمجھائی رکھا میں ہور گاہکاں نوں بھی سودا دینا ہے اے لے جا آ نال کتاب چاہی اے دے سارے فنکشن اے دے وچ ہیں اینوں پڑھ تے اے دے مطابق اے چلا اللہ نے اے ساڈے وجود دی مشینری بنائی تے فرمایا تیرے وجود دی مشینری دا خالق میں تے تینوں دنیا وچ گھلیا ہے تے نال تینوں قرآن دتا ہے اے اپنے جسم والی مشینری اپنی مرضی نال نہ چلامی میرے قرآن دے مطابق میرے قرآن دے مطابق چلامی ہن بھائیو سانو چاہیے اسی قرآن نال جڑے رویے مولانا سلیم صاحب آپ دی نظر ایک اور جملہ بھی میں پیش کرنا علامہ اقبال نا سنے بڑا بڑا ہستی بڑی بڑی شخصیت انج منجی تے ستے پیان تے بیس تے قرآن پیا بیس تے قرآن پیا تے کوئی بندہ اتو بھائی شوکت صاحب طرح کو ملن آیا تو اسا کیا اے علامہ صاحب قرآن اتھی الماری وچ رکھوا کوڑ بیس تے رکھے ہونے تے آپ ستے پے ہو آپ فرمایا جیڑا بندہ مزور ہوئے مزور تے سوٹے دے سہارے ٹردہ ہوئے او اپنا سوٹا الماری وچ رکھ دے یا کوڑ رکھ دے سلامت جیڑا بندہ مزور ہے سوٹی تو بغیر ٹور نہیں سکتا وہ سوٹی الماری بھی تو نہیں رکھدا وہ تو کوڑ رکھدا ہے ہر ویلے انہوں دی محتاجی ہے فرمایا جیڑا مومن ہے نا وہ بھی قرآن دا ہر ویلے محتاج ہے اے الماری وچ رکھن واسطے نہیں ہے سینے نال لاون اے سینے نال لاون اس واسطے میرے بھائیو قرآن ہر جگہ تے سانو کم ہونا ہے ایتھے بھی اے جڑا نے نا یار کمائندے تے بنے ہیں ماشاءاللہ عید کی 1600 مان قلعہ ہو گیا
پر سور کا ہی نہیں لگی پتہ نہیں گئے کہ دیا آدھے ہیں ایک بیلی من پہ کہ کاری جی میری 70,000 تنخواہ ہے پر میں 20 تاریخ نو بیل لاؤں کہ 12 کلے بھوئے میں ہے 70,000 ان تنخواہ بھی ہے تو 20 نو ہننا بیل لا کوئی تویز دیو میں کہ قرآن پڑھنا ہے کہ پچھلے روزے میں چی پڑھیا میں کہ نماز کہ ٹائم ہی نہیں لگتا ٹائم ہی نہیں ملتا میں کہ سجنا سب نال وڈا وظیفہ قرآن ہے قرآن پڑھ تیرے تھوڑے وچ اللہ برکت پا جائے میں تو انہوں ایسے حافظ بکھا سکنا کہ 10,000 تنخواہ صرف 10,000 مسجد تنخواہ تے خوشا اکاری تصور صاحب میرے شاگردان جامعہ بات تیرہ ہیں پھر ہون بات فیصلہ بات چلے جی اونا دی اس نے 8,000 تنخواہ تے 2.5 لاکھ بھر کے میرے نال عمرے تے گئے پچھلے تو روزیاں میں یہ کی ہے یعنی 10,000 نہ چولہ ٹوٹتا بچے دا رکشے دا کرایہ تے وردی تے اے ہی نہیں پورا ہوں لیکن یہ کی ہے اللہ برکت پا چھڑتا قرآن دے ذریعے اللہ برکت پا چھڑتا میں نہ اتھوں جدو نما آیا ہم نا تے میں ایک تھوڑی جی جگہ لئی تو ایک بیلی پہ آکے ایک کاری صاحب پتہ نہیں کدو پیسے لائے آئی ٹھے پلاٹ لے لے آنے دعا میرا بیلی پہ آکے ایک جمعہ پڑھا کے نا جو جیباں کٹتے ہیں بھائی اللہ دے بندیا قرآن پڑھ دیں تے جڑا قرآن پڑھے اللہ انہوں کو کمی دے آن دیتا اللہ برکت پا چھڑتا ہے اللہ پاک انہوں محتاجی آمن ہی نہیں دیں قرآن بڑا لجپال خدا دی قسم اے غریب دی غربت کر چھڑتا ہے اے غربت نہیں ران دیندہ اے دکھ نہیں ران دیندہ ویکو نا تسی زمیندار حضرات بیٹھی ہو ڈاری تے کتا رکھے آئی نے تے تسی خیال رکھ دیو بے کتا میں رکھا رکھے ہے اے کتا رکھا ہے میری ڈھاری دا میرے گھر دا اے دا دھیان رکھنا ہے تے جڑا قرآن دا نوکر ہوئے تے مدینے آڑے دا نوکر ہوئے قرآن انہوں کی میں بھکھا رہا زمیندار کتا نہیں بھکھا مرن دے جڑا خدا دے گھر دی صفائی کرے ایتھے بے کے قرآن پڑھاوے ان تو حکم ہوں دا بھائی حلوہ پکاؤنی پر پہلی پلیٹ میئے حل کر نہیں ہے تو حضرات یہ تھوڑی جی خوش طبی میں کیتی ہے تو آج دا شان قرآن دے حوالے نال گلاں کیتی ہیں دل وچ بہاؤ تے انشاءاللہ وعدہ کر دیو نا روزانہ قرآن کھل سو 15-20 منٹ روزانہ قرآن نو دے سو ایڈی جو سونی مسجد بنائی نے فجر آؤ نہ ایتھے فجر با جماعت پڑھو فجر با جماعت پڑھو تے موڑ ایتھے بیک 15 منٹ صرف 15 منٹ بیک قرآن چا پڑھو موڑ جاؤ کام واسطے قرآن دی برکت نماز دی برکت مسجد دی برکت انشاءاللہ میں بھی وعدہ کرنا پھیرا ماری رکھساں تے تسا بھی مسجد ال پھیرا کہ اجوئی ماشاءاللہ نہیں ہفتے والی تے گل نہ کرو تے انج باہر میرے سارے بھائی ہو جس ٹائم آکسو میں حاضر ہوں رسا اپنے طور تے بھی آ جسا لیکن تسی کوشش کرو اس مسجد نو بھی آباد کرو تے میاں صاحب دے نال مزید محبت کرو تاکہ اس کام نو جاری رکھن ہن اسد صاحب دی تسا نعت سننی ہے انہوں نے میں مجبور کیتا ہے انہوں دی ذرا طبیعت بھی علیر رہن دی ہے لیکن انہوں دی مہربانی کہ میری مجبوری دی وجہ تو چپ کر گئے اور انہوں دی طبیعت ناساز رہن دی انہوں نے تسا سننا ہے تے اس تو بعد پھر مولانا سلیم رضا صاحب اور عبد المجید صاحب بچیاں دی دستار بندی کر سن گئے کیوں بھائی نام شریف ہو لیں گے اس کے بعد دستار نعت سن لو پھر اس کے بعد دستار ایک دو میں بزرگ کر سن ماشاءاللہ خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری محمد امان اللہ نعیمی صاحب ہاں جی ایک بچہ آ جائے تے باقی انشاءاللہ دستار بندی نا شریف تو بعد کیتی جاسی اجی ورد کراؤ جی کلمہ شریف
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی، یا نبی یا نبی، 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 یا نبی یا نبی، یہ کفر بغض توڑ دے، یہ شوق سارے چھوڑ دے، یہ بدعتوں کے وسوسے تو عشق سے مروڑ دے، نبی سے اپنا دل لگا، نبی سے ناتا جوڑ لے، نصیب کو سوار لے، نبی نبی پکار لے، سیدی مرشدی، سیدی مرشدی، یا نبی یا نبی، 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 سب نو مبارک ہوئے سونیاں پگاں تے ہن اے نعت خان نو تسی سنے بغیر جس سنا تے پھر اچھی گل نہیں، تھوڑے مہمان ہیں تے تسی اچھے میزبان ہو، انہاں نو سنو تے محبت نال سنو تے انشاءاللہ اس تو بعد دعا ہو جس